ایسا کپڑا 5000 میٹر والا مہنگے تو مہنگا کپڑا پاؤن والا وہ تعلق جڑ گیا انسان دے جسم دے نال، انسان دے جسم دے نال، اور او دے دھوਣ دی واری ہے، اے تے دھوਣ دی واری ہے، او دے صاف کرن دی واری ہے، اس دے صاف کرن دی واری ہے۔ اوے میاں جڑا تیرے میرے جسم دے نال لگن والا کپڑا اس دے دھوਣ دی واری ہے، اس دی میل کچیل گندی نالی دے اندر جا رہی ہے، گٹر دے اندر جا رہی ہے، کوئی ادا تحفظ نہیں، کوئی حفاظت نہیں، کوئی اللہ پر عزت تے تعظیم نہیں ہو رہی، لیکن وہ کپڑا جس دا مول بھی کوئی نہیں، جس دی قیمت بھی کوئی نہیں، اس دے دھوਣ دی واری آئی۔ باپ بیٹی نو آخری ہے بیٹی خبردار خبردار خیال کرے اس کپڑے دی میل کچیل نالی دے اندر نہ جاوے، گٹر دے اندر نہ جاوے۔ گھر والی نو تنبیہ کر رہی ہے، اپنی بیٹی نو تنبیہ کر رہی ہے، ہمشیرہ نو تنبیہ کر رہی ہے، خبردار اس کپڑے دا پانی میل کچیل والا پانی نالی دے اندر نہ جاوے۔ ابا جی یہ وجہ کیا ہے؟ گھر والی پوچھتی ہے وجہ کیا ہے؟ ہمشیرہ اپنے بھائی کو پوچھتی ہے وجہ کیا ہے؟ یہ تا اے بھی کپڑا، اے بھی کپڑا، اے بھی دکان تو آیا، اے بھی دکان تو آیا، لیکن اس دی حقیقت کیا ہے، اصلیت کیا ہے؟ اللہ اکبر۔ باپ بولیا بیٹی تینوں نہیں پتا اس کپڑے کا تعلق میرے جسم نال ہے، اس کپڑے کا تعلق رب دے قرآن نال ہے۔ پہاڑ ریزہ ریزہ ہو سکتے نہ رب دا قرآن بدل سکتے نہ سونے مصطفیٰ کریم دا فرمان بدل سکتے، کہہ دو سبحان۔ اس واسطے وہ بندہ خوش نصیب ہے جس نے رمضان مبارک مہینہ پا کے اجعل الوداعی جمعہ نصیب ہو لیے۔ اللہ تبارک و تعالیٰ سب دی نیکیاں اپنی بارگاہ کے اندر قبول فرمائے۔ نبی دے غلاموں سرکار مدینہ رحمت والے نبی علیہ السلام کے عاشقوں ایک ایسا کپڑا جس کا تعلق رب دے قرآن نال جڑ گیا، رب دے قرآن نال جڑ گیا۔ وہ کتاب عظمت والی کتاب جس دے کول نام پوچھے جاوے تے کتاب اپنا نام آپ دسیندی ہے، تعارف کیتا جاوے کیڑے ملک تو ہے، کیڑے علاقے تو ہے، کیڑے قرآن اپنا تعارف آپ کرے ہے۔ آؤ ذرا رب دے قرآن دا تعارف کریے، ذرا زور نال کہہ دو سبحان اللہ۔ اللہ اکبر۔ نبی دے غلاموں، نبی دے عاشقوں، یہ وہ شان والی کتاب، عظمت والی کتاب، مرتبے مقام والی کتاب، اللہ دا کلام ہے۔ اے تے کول پوچھیا جاوے اے رب دی کتاب تو اپنا نام دسا، اوے میاں کتاب خود بول کے دسیندی ہے، اوے سوال کرن والا آسو میرے نام دا سوال کیتے میں تینوں اپنا نام دسا دیواں۔ فرمایا وہ
چھوٹے چھوٹے بچیاں دے دل فراخ کر چھوڑے، ذہن فراخ کر چھوڑے، قرآن سینے چ موجود ہو رہی ہے، قرآن سینے دے اندر محفوظ ہو رہی ہے۔ اندازہ تے لو نبی دے غلاموں، او کپڑا جڑا قرآن نال جڑ گیا ہے، جیدا تعلق رب دے قرآن نال جڑ گیا ہے، او میاں کپڑا چمیتا پیے قرآن دا خلاف کرے، او میاں قرآن کھولن تو پہلے اس کپڑے دے پوسے لگی دے بین، او قرآن کھولن تو پہلے اس کپڑے کو چمیتا پیے، او چاہے کوئی لین لاٹے، چاہے کوئی چودھری ہے، چاہے کوئی خان تے نمبردار ہے، او میاں کتنے مربے دا والے کے میرے دل دے اندر قرآن دا ادب ہے، پہلے قرآن دے کپڑے نو چمسی ول قرآن دی زیارت کرے سی، کہہ دو سبحان اللہ۔ جتنا کوئی لین لاٹ ہے جیدہ جس کپڑے دا تعلق رب دے قرآن نال، یہ کپڑا آیا کہ تو دکان تو آیا، دکاندار تو آ کے میری یار ادھا میٹر کپڑا لے دو میں قرآن دا خلاف بنانا، ادھا میٹر کپڑا قرآن دا خلاف بنانا، اور کہ قرآن دا خلاف دکاندار بازے کو پتہ لو یار لے جا اس کپڑے دی قیمت ہی کوئی نہیں، کیونکہ تو آ کے قرآن دا خلاف بنانا، یہ دی قیمت ہی کوئی نہیں۔ ایک ایسا کپڑا 5000 میٹر والا مہنگے تو مہنگا کپڑا پاؤن والا، وہ دا تعلق جڑ گیا انسان دے جسم دے نال، انسان دے جسم دے نال، اور وہ دے دھومن دی واری ہے، اے تے دھومن دی واری ہے، وہ دے صاف کرن دی واری ہے، اس دے صاف کرن دی واری ہے، اوے میاں جڑا تیرے میرے جسم دے نال لگن والا کپڑا اس دے دھومن دی واری ہے، اس دی میل کٹیل گندی نالی دے اندر جا رہی ہے، گٹر دے اندر جا رہی ہے، کوئی دا تحفظ نہیں، کوئی حفاظت نہیں، کوئی اللہ پر عزت تعظیم نہیں ہو رہی، لیکن وہ کپڑا جس دا مول بھی کوئی نہیں، جس دی قیمت بھی کوئی نہیں، اس دے دھومن دی واری آئی۔ باپ بیٹی نو آخری بیٹی خبردار خبردار خیال کرے اس کپڑے دی میل کچیل نالی دے اندر نہ جاوے، گٹر دے اندر نہ جاوے، گھر والی نو تنبیہ کر رہی ہے، اپنی بیٹی نو تنبیہ کر رہی ہے، ہمشیرہ نو تنبیہ کر رہی ہے، خبردار اس کپڑے دا پانی میل کچیل والا پانی نالی دے اندر نہ جاوے۔ ابا جی دی وجہ کیا ہے؟ گھر والی پوچھتی ہے وجہ کیا ہے؟ ہمشیرہ اپنے بھائی کو پوچھتی ہے وجہ کیا ہے؟ بھئی یہ تا اے بھی کپڑا، اے بھی کپڑا، اے بھی دکان تو آیا، اے بھی دکان تو آیا، لیکن اس دی حقیقت کیا ہے، اصلیت کیا ہے؟ اللہ اکبر۔ باپ بولیا بیٹی تینوں نہیں پتا اس کپڑے کا تعلق میرے جسم نال ہے، اس کپڑے کا تعلق رب دے قرآن نال ہے۔ واہ جی واہ، سبحان اللہ، اللہ اکبر۔ نبی دے غلام اے قرآن قرآنی شیشہ تے جڑا رب تارا نکلاوے، اور بھی جڑا بندہ شیشہ میں دے شیشے دے اندر انسان کو اپنا چہرہ نظر آتا ہے، چہرے دے اوتے اگر کوئی ایسی چیز لگی ہوئی بندہ اس کو صاف کرے دے دھوندا ہے، اللہ اکبر، چہرے دے اوتے عیبدار چیز نوں دور کرے دے، تے وچ شیشے دے اندر ویکھ کے تے قرآن نورانی شیشہ ہے، او یار جڑا قرآن نوں پڑھدا ہے، قرآن نوں پڑھدا ہے، قرآن نوں اللہ پر سمجھدا ہے، قرآن نوں ترجمے دے نال تفاسیر دے نال پڑھدا ہے، اور اپنے اندر دے حالات معلوم ہوندے نے، اپنے اندر دی کیفیت محسوس ہوندی ہے، اپنے اندر دے اللہ اکبر دنیا کے اندر زندگی گزارنا محسوس ہوتا ہے۔ قرآن پڑھتا ہے اور اپنی زندگی دا مطالعہ کرتا ہے، دیکھتا ہے میری زندگی قرآن دے مطابق چل رہی ہے یا شیطان دے مطابق چل رہی ہے۔ اگر شیطان دے مطابق ہے پر دنیا آخرت دی بربادی ہے، اگر قرآن دے مطابق ہے رب دے رحمت